محبتاں کتنیاں زیادہ اللہ تعالی نے میرے پیغمبر نے ایک بیٹا دا فرمایا جنہ دا نام قاسم ہے اور جنہ دی وجہ تو میرے نبی دا نام ابو القاسم رکھیا گیا میرے پیغمبر دی کنیت ابو القاسم مشہور ہوئی اللہ کو اکبر اللہ دا کرنا ایسا ہویا 2 سال بعد قاسم رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو پیارے ہو گئے نے اور جان دے انہیں خود موقعات میاں بیوی دی محبت دے اندر اضافے ہو جایا کردے نے جدوں گھر اندر اولاد آ جان یا اللہ دیتی ہوئی نعمت واپس لے لوے اللہ کو اکبر اللہ ان محبتاں دے اندر اضافے ہوندے چلے گئے اللہ نے میرے پیغمبر نو سیدہ خدیجہ دے بطن اتھر دے وچوں 4 بیٹیاں عطا فرمایا پہلی دا نام میرے پیغمبر نے سیدہ زینب رکھیا رضی اللہ تعالی عنہا دوجی دا نام رقیہ تے تیجی دا نام ام کلثوم چوتھی دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر انہاں دے نال پیار کریا کر دے محبتاں کریا کر دے سن او لوگو تیاں تو نفرت کرنا والے ہو اے تیاں اگر بری چیز خمدی تے اللہ اپنے نبی نو 4 بیٹیاں ناتا فرماندا تو ایک تو بعد دوجی تے منہ برا کر لینا نا تیری شکل جناب رنگ تبدیل ہو جاندا ہے میرے پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں ایک مرتبہ بھی میرے پیغمبر دے متھے تے تیوری نہیں آئی اے نہیں آکھیا خدیجہ بیٹیاں ہی بیٹیاں بیٹا کیوں نہیں بلکہ میرے پیغمبر پیار کرے کر دے سن او تو پتر نو لختے جگر آمنے تے میرے نبی اپنی بیٹی نو لختے جگر آکھیا کر دے سن اللہ کو اکبر جے بیٹا لختے جگر ہے تے بیٹی بھی تے لختے جگر ہے او جے بیٹا جے رب اکھاں دا تارا ہے تے بیٹی بھی اکھاں دی ٹھنڈک ہویا کر دیئے اللہ کو اکبر اللہ پھر اللہ تعالیٰ نے ایک اور بیٹا عطا فرمایا یہ بھی بچپن دے اندر ہی اللہ نو پیارا ہو گیا میرے پیغمبر نے انج میرے نبی دی عمر مبارک 40 سال دے قریب ہوئی تے میرے پیغمبر غار حراء دے اندر اللہ دی عبادت کرنے واسطے جایا کر دے سڑنا اللہ کو اکبر اللہ میرے نبی دی عمر 40 سال ہے سیدہ خدیجہ دی عمر 55 سال ہویا کر دی سی اس وقت میرے نبی غار حراء دے اندر جایا کر دے سن تسی سن دے رہندے علماء کرام دے کولوں نبی پاک کھانا نال لے جاندے کئی دناں دا تے جدوں نبی پاک واپس نہیں سناندے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کھانا بنا کے پیچھے رہ جاندیا سن اللہ کو اکبر اج ساڈے گھراں دے حالات اور معاملات اتنے بگڑ چکے نے آپس دے اندر میاں بیوی کھانے تو لڑ پیندے نے وہاں قربان جاواں میں سیدہ خدیجہ دی عظمت تو 55 سال دی عمر بڑھاپے دی کمزوری اس دے باوجود میرے پیغمبر واسطے کھانا لے کے جایا کر دیا سن غار دے اندر پہاڑ تے چڑھنا کوئی سوکھی گل نہیں ہے انہوں جواناں واسطے بھی بڑا اوکھا کم ہے لیکن قربان جاواں میں ماں خدیجہ دی عظمت تو پہاڑ تے چڑھ دیاں اور میرے پیغمبر نو جا کر کے کھانا پیش کریا کر دیا سن سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا